تے درد فراق وچوں او تیرے کسوکی آؤنے دا راہ ملدا اے۔ ملے چا تے درد فراق وچوں او تیرے کسوکی آؤنے دا راہ ملدا اے۔ دردوں بال باہیں، راتیں ٹرن راہیں، او کسے نوں جا ملدا اے، کسے نوں آ ملدا اے۔ ایہہ مقام قصوریا نصیب ناہیں، ہمیشہ ولیاں نوں آپ خدا ملدا اے۔ اوئے ایسی زندگی میں کراں کتھوں حاصل، ہوویں زندہ تے آ جے قضا تیری۔ ایس علم وچوں ہوش ماندے ہو جا، آکھن لوک سارے ماری اے با تیری۔ ایہہ وی آکھن ایہہ اجڑ کے خراب ہوندا اے۔ او توں یار ول چل، سدھی آ راہ تیری۔ ایسی من رضا قصور مندا، مولا من کے تے آ رضا تیری۔ تے دنیا دار، تے دنیا دا ہے طالب، دنیا دار تے دنیا دا ہے طالب، قابو اس دے پیر فقیر ویکھے۔ قابو اس دے او پیر فقیر ویکھے، بھیس بدل درویش دا ویس کر کے، پئے پالدے پیٹ سریر ویکھے۔ او لکھاں کن پڑوا کے بنے جوگی، او لکھاں کن پڑوا کے بنے جوگی، او اکو رانجھنا سی جیہڑا ہیر ویکھے۔ ہوندا اے مرد کوئی ورلا قصور مندا، جیہڑا پیار دا تقدیر ویکھے۔ تے بگے اخلاق، پیار دی بھا ٹھنڈی، تے خودی دی روے نہ بو اندر۔ بگے اخلاق، پیار دی بھا ٹھنڈی، تے خودی دی روے نہ بو اندر۔ او دوئی تھی دور، وڈیائی دے ملک توں لنگھ اگے۔ جھات پیندی اے اوس جو اندر، صدق محبتاں دی پھڑ کے تند کچی۔ او لمک کے ویکھ اس روح دے کھوہ اندر، اکھاں بند کر، نگاہ دلے تے سٹ قصور مندا، آپے سجناں دی پوے دی سوہ اندر۔ تے عشق دی پٹی، کیا جی؟ عشق دی پٹی دا نہیں آوندا سبق یارو۔ عشق دی پٹی دا نہیں آوندا سبق یارو۔ جیہڑے چاہندے نیں، جیہڑے چاہندے نیں سوبھا سبو دی کھٹی، کدی آس تے کدی بے آس ہونا۔ دلیل کھوبھیاں دے وچ کھوبھ سٹی، دلیل ایہہ کھوبھیاں دے وچ کھوبھ سٹی۔ او مشکل منزلاں پلک وچ پار کر گئے۔ او گھوڑی صدق دی جنہاں بے لوبھ سٹی۔ او پکی سوہنی دی گل قصور مندا۔ پکی سوہنی دی گل قصور مندا، بھاویں کچے نے شو وچ روڑھ سٹی۔ تے گل سوہنی دی لگ گئی پار جا کے، او بھاویں آپ نہیں سوہنی پار گئی، بھاویں آپ نہیں سوہنی پار گئی، ہو گئی سوہنیاں دی سردار سوہنی۔ ہو گئی سوہنیاں دی سردار سوہنی۔ او عزت بیگ توں عزتاں وار گئی۔ گل روے دی سسی دی جہان اندر، کچے صدق نوں پکے تے تار گئی۔ مہیوال دی اکھ قصور مندا، سوہنی گھمیاری دی ذات سوار گئی۔ تے سائیں ہوریں دلیل دیندے نیں ککے والے، آہندے نیں چنگی بھلی سیانی او جاندی سی، او کچے پندھ نہیں چیردے جل اتے۔ کچے پندھ نہیں چیردے جل اتے۔ او سوہنی سمجھیا جو نماز اج دی، فیر ادا نہیں ہوونی کل اتے۔ سسی سمجھ بیٹھی، نازی پلی آں میں، او بھج مراں گی تھپ دے تھل اتے۔ ایہہ دوواں سمجھیا اے سردار نکتہ، مرنا یار پیارے دی گل اتے۔ تے چوہدری صاحب دلیل دیندے نیں، آہندے نیں سوہنی تے سسی کدوں اجانیاں سن۔ سوہنی تے سسی کدوں اجانیاں سن۔ عشق ڈوب دیندا اے عقل دانیاں دے۔ تختوں لاہ کے چاء فقیر کردا، تختوں لاہ کے چاء فقیر کردا، اوہ برقعے پاڑ دیندا پھڑ کے رانیاں دے۔ ایس عشق پچھے حضرت سنان ہوراں اوہ چارے خوک نیں ساہ سیانیاں دے۔ قصور مند ایہہ تھکا نہیں رہن دیندا۔ قصور مند ایہہ پھکا نہیں رہن دیندا، جدوں نین ملدے نال ہانیاں دے۔ تے سسی پنوں توں جان قربان کیتی۔ کیا جی؟ سسی پنوں توں جان قربان کیتی، اوہ تھل وکھری ہو جگیر گئی۔ تھل وکھری ہو جگیر گئی۔ دریا چنہاں تر کے، پچھے مہیوال مر کے، سوہنی سوہنیاں وچ امیر ہو گئی۔ رانجھا ہویا سی جوگی ہیر پچھے، ہیر رانجھے دے پچھے فقیر ہو گئی۔ ہیر فقیر ہو کے قصور مندا وارث شاہ دی جگ وچ ہیر ہو گئی۔ وارث شاہ دی جگ وچ ہیر ہو گئی۔ پچھیا گھڑے نوں، پچھیا او گھڑے نوں عالمِ خواب اندر، او ایہہ کی کیتا ای نال وچاریاں دے؟ اوئے، ایہہ کی کیتا ای نال وچاریاں دے؟ سوہنی ڈوبھی آ کھڑ کے رات ادھی، سوہنی ڈوبھی آ او کھڑ کے رات ادھی، تینوں یاد نہیں سن پٹ لنگاریاں دے۔ سن، سن مٹی دیا بھانڈیا اوئے، دینے حساب نئیں ڈوبیاں تاریاں دے۔ گھڑے رو کے آکھیا، سن بیبا، کیوں بھانڈنا وچ دیواریاں دے؟ اصل حال حقیقت دا نہیں واقف، زخم چھلنا نال کٹاریاں دے۔ وچ پانی دے اپنی ذات